بسم اللہ الرحمن الرحیم أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَىٰ آمنت باللہ صدق اللہ العظیم۔ درود پاک۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا رحمۃ للعالمین۔ حضرات گرامی، عنوان اللہ دا پیارا حبیب، جس دی اج تیسری نشست ہے۔ پچھلے جمعے تساں شک صدر دا واقعہ سماعت فرمایا۔ سید عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دا شک صدر، سینہ مبارک دا کھولنا، بعض روایات دے مطابق حضور دی مبارک زندگی میں 3 مرتبہ شک صدر ہویا، اور بعض روایتیں نے کہ 4 مرتبہ سینہ مبارک نو کھولیا گیا۔ پہلی مرتبہ شک صدر دا واقعہ ادو پیش آیا جدو عمر شریف 3 یا 4 سال سی، اور سیدہ حلیمہ سعدیہ دے کول حضور اس ویلے بچپن دا زمانہ گزار رہے سن۔ دوسری مرتبہ شک صدر ادو ہویا جدو عمر شریف 10 سال سی، اور تیسری مرتبہ 40 سال دی عمر شریف دے وچ غار حرا دے اندر یہ واقعہ پیش ہے، اور چوتھی مرتبہ جدو سرکار معراج تے جان لگے، وہ معراج دی رات یہ واقعہ شک صدر دا پیش ہے۔ 4 مرتبہ شک صدر۔ اللہ فرماندے نے الم نشرح لک صدرک، اے حبیب کیا اسی تیرا سینہ کھول نہیں دیتا؟ سینہ ایسا کھولیا کہ علم و حکمت دے نال بھر دیتا۔ اور قرآن فرماتا ہے افمن شرح اللہ صدرہ للاسلام فہو علی نور من ربہ، کہ جس دا سینہ اللہ نے کھول دیتا ہو اسلام دے لئی، وہ اپنے رب دی طرفوں نور تے ہے۔ ساڑھے آقا تے ہیں نہیں مجسم نور۔ تو جس ویلے معراج دی رات شک صدر ہویا، جبریل امین نے سینہ مبارک نو کھول کے دل مبارک نو باہر کڈیا، تو جبریل امین حیران رہ گئے، کیونکہ دل مبارک دیاں 2 اکھاں سن تے 2 کن سن۔ اپنیاں تو زہری اکھاں نے نا، زہری کن نے،
کملی والے دیاں ظاہری اکھاں تے ظاہری کناں دے علاوہ دل دیاں اکھاں تے دل دے بھی کن۔ جبریل نے حیران ہو کے کہا قلب سدید فیہ عینان و اذنان، یہ وہ دل مبارک ہے جس دیاں دو اکھاں تے دو کن۔ اس لئی حضور علیہ الصلوۃ والسلام، بخاری شریف دی حدیث ہے، آپ نے فرمایا میرے صحابہ جدو میرے پیچھے نماز پڑھ دے ہو اپنے رکوع سدھے رکھے کرو، یہ نہ سمجھو کہ نبی مصلی تے کھڑا ہے تے پیچھے دا پتہ نہیں۔ حضور نے فرمایا اگرچہ میں اگے کھڑا ہونا پر تواڈے رکوعاں نو وینا تے تواڈے دلاں دے خشوعاں نو بھی وینا۔ دل دا خشوع تے بالکل باطنی کیفیت ہے۔ حضور جویں اگے ویندے نے اوویں پیچھے ویندے، جویں روشنی وچ ویندے نے اوویں ہنیرے وچ ویندے نے۔ تے گوش مبارک دا یہ حال ہے، سماعت دا یہ عالم ہے کہ سرکار فرماندے نے جدوں آسمان دے دروازے کھلدے نے انہاں دروازیاں دے کھلن دی آواز میں اپنے کنی سننا۔ آسمان جو 500 سال دی مسافت تے پہلا آسمان کھڑیا ہے، جدوں اوتھوں دی آواز کملی والے نو سنائی دے رہی ہے تے اس زمین دے اوتے بندہ دوجے خطے وچ ہوئے، عرب شریف وچ رہ کے نبی پاک پاکستان وچ اپنے کسے غلام دا درود نہیں سن دے۔ اس لیے اعلیٰ حضرت عظیم البرکت احمد رضا خان بریلوی رحمۃ اللہ علیہ فرماندے نے دور و نزدیک کے سننے والے وہ کان لالے کرامت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام۔ تو آقا علیہ الصلوۃ والسلام سیدہ حلیمہ سعدیہ دے کول تقریباً 4 سال تک رہے، اور اتھے ہی پہلی دفعہ شک صدر دا واقعہ بھی پیش آ گیا۔ ہن سیدہ حلیمہ سعدیہ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اپنے والدین نو واپس کرن دا ارادہ فرمایا۔ حضور نو لے کے سیدہ حلیمہ سعدیہ مکے دی طرف آ رہی نے۔ جدوں مکہ شہر قریب آیا کہ حضور علیہ الصلوۃ والسلام اپنی اماں جان حلیمہ سعدیہ دیاں اکھاں تو اوجھل ہو گئے، سرکار جدا ہو گئے۔ حضرت حلیمہ سعدیہ نے حضور نو بڑا تلاش کیتا پر سرکار نہیں ملے، بڑیاں پریشان ہو گئیاں۔ مکہ شریف آ کے سیدہ آمنہ نو حضور دی والدہ ماجدہ نو دسیا کہ حضور تے گم ہو گئے، کھڑیج گیا میرے کو، واپس لے کے آ رہی سا، مکے دے نیڑے آئی تے حضور جدا ہو گئے میرے کو۔ سیدہ آمنہ نے حضور دے دادا جان نو دسیا۔ حضرت عبد المطلب نے بنی مطلب اور بنی قریش نو حکم دیتا کہ میرے پوتے نو تلاش کرو، سارے حضور نو لبدے پھر دے۔ بچے ابو جہل بھی حضور نو لبن والا ہے، کیونکہ مخالفت سے شروع ہوئی نا جدوں سرکار نے نبوت کا اعلان کیتا، ان دے بعد اجے تے مخالفت کی گل نہیں۔
تو قریشی ہونے دے ناطے کہ خاندان دا ایک بچہ گم ہو گیا ہے، سب لب رہے نے، ابو جہل بھی تلاش کر۔ ابو جہل دی نظر پئی کہ وہ دور کوئی بچہ بیٹھا ہے، اس نے اپنی سواری اونٹنی دا رخ ادھر کیتا، بچے دے قریب جا کے پوچھدا ہے ابو جہل تو کون ہے؟ انہیں کہا میں محمد صلی اللہ علیہ وسلم۔ نام نو سن کے پچھاڑیا اس نے، تو کہنے لگیا اے بچے اسی تینوں ہی تلاش کرتے پھرنے۔ اس نے اپنی اونٹنی بٹھائی ابو جہل نے، کہ حضور علیہ الصلوۃ والسلام نو پیچھے سوار کرا لیا۔ ہن ڈاچی نو اٹھاندا ہے تے ڈاچی اٹھدی نہیں۔ علامہ آلوسی فرماندے نے کہ ابو جہل نے حضور نو پیچھے بٹھایا تے ڈاچی نو اٹھاندا ہے، ڈاچی اٹھدی نہیں، نہ اٹھدی نہ ٹردی، بڑی کوشش کیتی، کامیاب نہ ہویا۔ آخر اللہ تعالیٰ نے اس اونٹنی نو انساناں والی زبان دتی، تے اس اونٹنی نے ابو جہل نو انساناں دی طرح مخاطب کر کے کلام کیتا، تے کہنے لگی یا احمقو هو الامام وکیف یکون خلف المقتدی۔ اونٹنی کہنے لگی اوے احمق، او بے وقوف، وہ تے امام نے، ساری کائنات دے امام نے، هو الامام، وہ تے ساری کائنات دے امام نے، تے پھر وہ کسے مقتدی دے مگر کیویں بہ سکدے؟ کسے مقتدی دے مگر کیویں بہ سکدے؟ چنانچہ ابو جہل نے حضور نو اپنے اگے بٹھایا سواری تے تاں سواری اٹھی، اور اس نے لیا کے سرکار نو حضرت عبد المطلب دے حوالے کر دے۔ ہن عمر شریف کتنی ہے؟ 4 سال۔ 2 سال تک حضور اپنی والدہ ماجدہ دے کول رہے، عمر شریف ہو گئی 6 سال۔ 6 سال دی عمر وچ حضرت سیدہ آمنہ حضور نو لے کے مدینہ منورہ گئیاں، تو مدینہ منورہ تو واپسی وچ جدو ابوا دے مقام تے آئیاں، تے مقام ابوا تے سیدہ آمنہ دا انتقال ہو، اور سیدہ آمنہ دا پھر اوتھے ہی روضہ بنیا۔ حضور علیہ الصلوۃ والسلام نو دودھ پلان والی آپ دی دودھ ماں، 4 ماواں سن، میں پیچھے دسیا، انہاں چوں ایک ام ایمن بھی سن۔ اس سفر وچ او نال سن، سیدہ آمنہ دا تے انتقال ہو گیا، تے سید الابرار نو نال لے کے مکہ شریف آن والیاں آپ دی رضائی والدہ ام ایمن نے، تو سرکار دے والد گرامی تے اس ویلے ہی انتقال کر گئے سن جدو حضور اپنی ماں دے پیٹ وچ سن۔ اج والدہ بھی انتقال کر گئی تے حضور مادر پدر یتیم ہو گئے 6 سال دی عمر وچ۔ ہن 2 سال تک دادا نے پالیا عبد المطلب نے۔ 2 سال جدو گزر گئے، عمر ہوئی 8 سال، تے دادا جان دا بھی انتقال ہو گیا۔ حضرت عبد المطلب دا جنازہ جا رہا سی تے حضور علیہ الصلوۃ والسلام، عمر 8 سال ہے، جنازے دے پیچھے روندیاں جا رہے سے۔ اس دے بعد آپ دی کفالت دی ذمہ داری آپ دے چچا ابو طالب نے لے لی۔ عمر شریف 8 سال تے 10 دن ہے
جدوں حضرت ابو طالب حضور دے چچا نے آپ اپنی کفالت وچ لیا اور ایسی کفالت وچ لیا کہ کفالت دا حق ادا کر دیتا، نجات دو جہاں تھی جس کے دامان کریمی میں، وہ بچہ پل رہا تھا آج آغوش یتیمی میں، وہ عبد المطلب کا سایہ شفقت بھی اٹھ جانا، وہ اس نور حقیقی کا ابو طالب کے گھر آنا، چچا کا پرورش کرنا بھتیجے کا بڑے ہونا، وہ کرنا کام کاج اور اپنے پاؤں پہ کھڑے ہونا۔ تو حضرت ابو طالب نے سرکار دی اس طرح کفالت کی تھی کہ حضور علیہ الصلوۃ والسلام نو جو بھتیجے نے حضرت ابو طالب دے، حضرت ابو طالب سرکار نو اپنے بچیاں دے اوتے ترجیح دیندے سن، اپنی اولاد دے اوتے ترجیح دیندے سن، حضور نو اپنے نال لے کے سوندے سن، نال لے کے باہر جاندے سن، کوئی باہروں پھل وغیرہ لے آندے تے بچیاں وچ تقسیم کرن لگدے تے سب تو پہلے حضور علیہ الصلوۃ والسلام نو پھل دیندے سن۔ ایسا پیار فرمایا کہ جس دی مثال نہیں ملتی، اس لیے کہ اللہ نے فرمایا علم یجدک یتیما فآویٰ، اے پیارے کیا اساں تینوں یتیم نہیں پایا سی، علم یجدک یتیما فآویٰ، تے پھر اسی تینوں ٹھکانہ عطا فرمایا۔ ابو طالب دی شکل دے وچ ایک محبت کرنے والا چچا اور کفیل عطا فرمایا، علم یجدک یتیما فآویٰ۔